رمضان کے بابرکت مہینے میں روزے کے بہانے لوٹیں رحمتوں کے خزانے۔ سٹی 5 ٹی وی کی جانب سے اہل وطن کو رمضان مبارک۔ آئیاں ٹھنڈیاں ہواواں مدینے دیاں، آئیاں ٹھنڈیاں ہواواں مدینے دیاں، یاد آیاں فضاواں مدینے دیاں، آئیاں ٹھنڈیاں ہواواں مدینے دیاں، ٹھنڈیاں ہواواں مدینے دیاں، یاد آیاں فضاواں مدینے دیاں، مدینے دیاں، یاد آیاں فضاواں مدینے دیاں۔ سانو سد لو آقا مدینے دے وچ، سانو سد لو آقا مدینے دے وچ، تے لوں صداواں مدینے دیاں، مدینے دیاں، تے لوں صداواں مدینے دیاں، جتھوں لنگدے سی سوہنے محبوب خدا، جتھوں لنگدے سی سوہنے محبوب خدا، ہو راہ تک دیاں راواں مدینے دیاں، مدینے دیاں، راہ تک دیاں راواں مدینے دیاں، کیویں لفظاں دے وچ کراں کی بیان، کیویں لفظاں دے وچ کراں کی بیان، جڑیاں ہویاں عطاواں مدینے دیاں، او جڑیاں ہویاں عطاواں مدینے دیاں، جتھوں تیک تیرے ساہ وچ ساہ فضا، جتھوں تیک تیرے ساہ وچ ساہ فضا، کردا رو تو صداواں مدینے۔ رمضان کے بابرکت مہینے میں روزے کے بہانے لوٹیں رحمتوں کے خزانے۔ سٹی 5 ٹی وی کی جانب سے اہل وطن کو رمضان مبارک۔